بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ پیارے بزرگوں، دوستوں، عزیزوں، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ سادہ ای پاک محفل ذکر شہادت امام حسین مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، الحمدللہ اللہ سے کرم نال اللہ دا فضلے جو اللہ سے اپا کو تمام حلقے محفلے کنو کٹتے آج اپنے محبوبیں دا ذکر نصیب چکی جس۔ الحمدللہ تو آدھے سامنے صدارت دی کرسی تے بہن والے فخر اہل سنت، مجاہد اہل سنت، بہترین نقابت فرماوانا لے حضرت مولانا قبلہ قاری غلام نازک صاحب صادقی دامت برکاتہم العالیہ جلوہ فگانن، اور تو اگو علم جو اپا سارے دا ملاون دا سبب بنانا لے اسد محترم عاشق رسول فخر اہل سنت، مجاہد اہل سنت حضور قبلہ قاری فیاض احمد صاحب دامت برکاتہم العالیہ، اور انہیں دے تمام دوست جرے رل ملتے انتظام و اہتمام کریں دن انہیں دی محبت نال بوجھا سالے میں فقیر کوئی تو ہاں بزرگیں دی زیارت نصیب تھی لیے۔ الحمدللہ سارے اتنا بیٹھوں تیاروئے حضرت حسین کریم دے ذکر دے محفلے اندے وچ پریشان تھی تنی بہونا خدا دی قسم کئی او سخی ہوں دن چنے کنے ونیوں کوئی کپڑا لیں دے، کئی سخی کھانا کھویں دے، کوئی سخی پانی پلیں دے، کوئی جیب وچ 1000 دو سٹ چھڑیں دے، لیکن صدقے ونیا حسین کریم اے او سخیے جیڑا اندے ذکر چاوے پہلے پہلے لنگار اللہ سے جنت نصیب کرے۔ تے کامل فرمین دن جو یار اسنگوں سوال کیتا ویندے جو صحیح ہر کام تا منافع دی خاطر کیتا ویندے، نماز پڑھو تا ثواب مل دے، روزہ رکھو تا ثواب مل دے، حج کرو تا ثواب مل دے، یار حسین کریم سیدہ ذکر جو کریں دو دے گئی پکیں دو بندی کوئی کٹھا کریں دو اتنی وقت لا لیں دو ہیندے وچ کیا مل دے۔ کامل فرمیندن وہ ہر نیکی کریں تا چھڑا ثواب مل سی۔ یہ حسین دی محبت چو ذکر کی تو مدینے علی جناب مل سی۔ جن کو سرکار ملے سی منافع اللہ کام ہے یا کہنا سی، والا محبوب ملے تو والا محب ٹھارتے سبحان اللہ کرندن کہہ نہیں کرندے سی۔ اے والا ہون تو سبحان اللہ کرو تو میں دساں جو ملتے محبوب یا نہیں ملدا، اے ملدا کی میں ہے سارے آخری بندے تک سبحان اللہ کرو والا حضور دی حدیث پڑھ دو۔ میرے آقا کریم فرمیدن من احب الحسن والحسین واباہما وامہما کان معی فی درجتی یوم القیامہ۔ فرمائنے لوگو جڑا میرے بچے امام حسن حسین نل محبت کرے سے انہیں دے اب علی نل پیار کرے سے انہیں دی اماں زہرا نال عقیدت رکھے سے مٹھا محمد خود ذمہ واری جیسے ہوں بنگلے وچ جہاں کھینتے دے سے جتھا مٹھا محمد خود آتے پنکھی مرے سے۔ مسلمانوں نماز پڑھو تے جنت مل دیئے، روزہ رکھو تے جنت مل دیئے، حج کرو تے جنت مل دیئے، صدقہ جو تے جنت مل دیئے، اے حسین نل محبت کرو جنتی مل دیئے، مٹھے محمد دی سنگاتی مل دیئے۔
اور سرکار بیٹھے فرمین دینا جو سوچ سوچ گھنو دیکھ گھنو جنگو میرے بچے نال پیار ہو سے ہوں بنگلے وچ انہیں کٹی کامان اللہ پروردگار ہو سے جتھا عاشقے کو ہر ویلے میں محمد دا دیدار ہو سے مسلمانو او شانے والا حسین جنگو مدنی سینے نال لیندے ہن مدنی موڑے تے بھی لیندے ہن ظلفہ مہارا بڑھویں ہن میرے مدنی کریم چڑا حسین کانڈتے آمین سبحان ربی اللہ والی تسبیح چا ودھے دے ہن حسین کو تلے نہ گرے دے ہن اوہو حسین چڑا مدینہ چھوڑے دا پہ تے سونے محمد کنو مکلیں دا پہ وہ یارو انداز تا کرو آج جڑے ویلے حاجی آج مکیں دے جڑا مٹھے محمد دے روزے دے بنجا آخری سلام پیش کرے دے ڈٹھا کرو والنیری وحیدہ کھڑا ہو دے پار تئی مدنی کو دیدہ کھڑا ہو دے آدھے جہے قسمت رب کرم کرے سے مرن کنو پہلے ایک واری مٹھا محمد دا روزہ وال میں کو لکھے سے وہ یار تا 1400 سال دے بعد آمان اللہ وہ ساری زندگی پاکستان چنی بھائی 4-5 دہاڑے 10-15 دہاڑے چٹکی اتنی عشقی آدھی تھائی جند گھولا گھر نہ ونیا اتھائی جند دیوا میرے مدنی سیدھے رنگے ہوئے خود سوتے اندازہ کرو او جڑے حسین دا بچپانی مدینے وچ گزریا ہوئے جڑے کھیڑ دیوی مدینے وچ ہوئے جڑے راہ دیوی مدینے وچ ہوئے چاہدی زندگی تے جوانی مدینے وچ گزری ہوئے اوہو حسین جڑا نانے کنو پیا مکلیں دا ہو سے اووی تا دردناک کھڑا لیں دا ہو سے فرمائنے جڑا نانے محمد دے روزے تے گن روتے کھڑے آجنانا ہر کوئی مدینے امدہ پہ ہر کوئی مدینے ویدہ پہ حسین مدینے کنو مکلیں دا پہ تیڑا نانا تیڑا شہر حسین اج چھوڑیں دا پہ سلام آئے جد امجد آئے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پہ اٹھا کے گھومنے والے ذرا نظریں اٹھا کر تو دیکھو کس کا نور عین آیا ہے آئے میرے نانا تیرے در پر تیرا حسین آیا ہے میرے مدنی سیدھے رنگے ہوئے فرمائنے حسین کریم ساری رات روندے لنگھائیے کہیں ویلے مدنی سیدھے روزے مبارک دی چوکھٹ مبارک کو چھمیں دن کہیں ویلے حضور دے ممبر کو بھاکل پین دن ساری رات چڑا روندے لنگھائیے چڑا مکلاور دی گھڑی آئیے کھڑا دے نانا تیرے کرم کے خزینے کی خیر ہو میں جا رہا ہوں تیرے مدینے کی خیر ہو مسلمانو جڑے ویلے مدینے کنو مکلیں دن مکے دے وچ حاضری دن چڑا حسین دی مکے وچ حاضری تھائیے کعبے لکھ لکھ خوشی منائیے آدھے امام حسینہ جڑا دے تیرے نانے روانگی فرمائیے ہونی دی میں کالی وردی وٹائیے آج میری وردی وٹا وردی کھڑی آئیے بیٹا حسینہ جے ٹک پویں میں کنے آج میں سبز کپڑے وٹے سا لکھ لکھ خوشام
रावण कीते वो मैं कुत्ते कन रहन दा फरमान कहनी सिवा टिपे रेत दे मेरा कोई मकान कहनी नमी आया तय कन मैं टिकण कीते मैं तवेंदा पिया इश्क दे मुल्क च विकण कीते मेरे सोने नबी संगे रंगे हुए चेरे वेले मदीने कनु मुकले दिन मक्का छुड़े दिन जड़ा करबला विच वेंदन जड़ा हुसैन करबला दे डेड़े कदम टिकाए कई हजार दा लश्कर घेन और सलाम आन वाले मुसलमानों और आदा पे या हुसैन मैं अमदा पिया यजीद दे तरफों मेरी फौज ते को घेरा पा सकदी है जेड़ा कुछ मनवावन चाहे मेरी फौज मनवा सकदी है सही में को बीबी ज़हरा दा शर्म मरे दे रोज़ा मिठे मोहम्मद दा पिया शर्मे दे मेरा सोना अज वापस वल वनो अज रात दी मौका ले जना की होवे फजरी में जंग मजबूरन जरूर करे सा जितनी फौज के जरिए डराया मिठे मोहम्मद लाता हल्लाने फरमाइने जेड़े वेले मुर्शिद हुसैन करबला दे विच खैमा लाया जड़ा अधरात थइए हजरत हुसैन तहज्जुद दी अल्लाहु अकबर फरमाइए एडू बारू खैमे दे बारू धार धारिए आप सलाम चवलिए फरमाइने दुख दर्द तरफ मेरे भूखे भिजवाइए देखा बाकी खलकत क्यों रोंदी पई पर मुसलमानों तू मैं तम फिरा रोवे बैठा अम्मा रोवे बैठी आप परवाह न सरे ने कुर्बान वन्या मिठे मोहम्मद दे बच्चे गैर दा रोना नहीं बर्दाश्त नहीं करे फरमाइने यार दुख दर्द साडे भूखे चिन कौन रोंदा पे फरमाइने जड़ा बाहर आवेन देखें ता जवान मुंडा सालाई खड़े रो रो ते चेहरा पुसई खड़े फरमाइने आमाना ला कौन नहीं ए छेवेले नीर वहां वाला ला कौन नहीं आदे सोना जे मनीज पवे तेरा नौकर हो राया खड़ा फरमाइने वो हो रहा मेरे मनी जन चुता देर कहनी जे मेरा बनियो तवल तेरी खैर कहनी वो जदा तेरा ना मेरे आश्क विच गरीज वैसे तेरा ओहदा संभलीज वैसे तेरी करतन कटीज वैसे तेरा जोड़ा पुत्रे दा भी कोहीज वैसे अदे सोना ना डरवा घाटे इश्क दे घाटे जाते मैं तभी चुम सर अखियां चाहते मैं अदे मुर्शिदा ना डरवा मैं कुएल में मेरी करतन कटीज वैसे मेरा ओहदा संभलीज वैसे मेरा जोड़ा पुत्रे दा कोहीज वैसे मेरा घर लुटीज वैसे पर सोना जे तू मनीज जो तेरा नाना मनीज वैसे मेरी कब्र तरंगीज वैसे तुम्हारी सुभान अल्लाह तू भी सुभान अल्लाह मेरे मदनी सही दे रंगे हुए एक दफा सुभान अल्लाह करो तो 90 गुनाह माफ थी 90 दरजात बुलंद थी वेंदन 90 नेकियां मिल पमजन यार जड़ा ऐसे त गुनाह जा गढ़िया चई वदू जड़ा हुसैन दी महफिल कनो वनी ते कई पूछे वे इमाम हुसैन दी महफिल च की हमें क्या मिली हक वे कहूं कुछ मिले वे क्या मिली हके गुनाह जा गढ़िया चाहते कि हम गुनाह घटवैया या नेकियां वधवैया नबी सही रंगे हुए सुभान अल्लाह दा माना थी ने जो अल्लाह से पाक तेरे मेरे आखा नल दा पाक कहना थी से लेकिन तू सुभान अल्लाह जो करे से फरिश्ते अखेसन अल्लाह से
یہ آدھا بیٹھے جو اللہ سے پاکے فرمانے والا کیا انعام دیواؤں مولا تو مالک ہیں فرمانے وعدہ بیٹھے اللہ سے پاکے ایک خوش خبری دیو اللہ سیادے میرا بندہ سارے گناہ کر پاک میرے سونے نبی سیندے رنگے ہوئے حضرت حسین سے فرمائے ہو رہا میں تیرے نال منیج کی پر میں کو اے دس جو ہاں تا اون فوج دا جرلیل بدلیا کی میں ہیں تیرے وے تبدیلی کی میں آئیے آدھے میرا سونا جنہ رات کو محلت دیتے گیا ایہا ادا جو میرے رب کو پسند آئیے ادھرات تھائیے میں کو نیندر آئیے ہی میدان خواب دے وچ ایک عورت او بی بی برکے نال بہاری دے دی نظر آئیے میں نیرے وجتے عرض سنائیے آکھیں کون ہوئے چھے ویلے آون والے اپنے برکے نال بہاریاں پاون والے فرمائنے میرا کون پوچھ دی کل کمبا دے خزرات ون پوچھ چھے میرا کون پوچھ دی اوہ محمد مصطفیٰ ون پوچھ او چڑا میرا آور تھی دا نبوت مالک دا اٹھی دا عزت فرماون تھی دا غلام عرض کی تھی کریمہ کیوں اٹھ دو چھے میرا نا پوچھ دی تھا میرا نا فاطمہ تو زہرا ہے فرمائنے میں ہاتھ جوڑیم آنکھیں مما تو سائت کیوے فرمائنے حال نا پوچھ جی میں او سباہی باغ میں زہرا دا سارا ملیسیان کربل دا کنارا کتھوں اکبر کتھوں اصغر پیارا کٹا کردن کرن رب دا نظارہ فرمائنے بچہ کلی ہو میدان ہو سے امتحان گھنا نالا رب رحمان ہو سے امتحان دیوان اللہ نبی دا سلطان ہو سے او قربانی دیوان اللہ میرا خاندان ہو سے کامیابی گھنا نالا میرا دل جان ہو سے آدھے میرا سونا چڑا میں کو حقیقت معلوم تھائیے میری ساری بربادی آبادی نل تبدیل تھائیے ان صدہا توبہ دنار لئی کھنا پر پچھلے مکالے ماؤں بچائی کھنا سی چڑا تیڑا رحمت والا ہاتھ پھری جوے سے میرا سارا مکالہ دھوئی جوے سے فرمائنے ہو رہا اسا منید کیوں تیرے نام جڑا صحیح فرمائے منید کیوں حضرت ہور حسین دے قدمیں ڈٹھے تے رو دا فرمائنے ہو رہا جڑا تیرے نال منید کے سے ولا ہون کیوں پیاروں دے آدھے میڈا سونا میری عرضے جڑا فجری جنگ دا مورچہ بنامی صحیح جڑا انہیں نال جنگ فرمامی پہلا فرمائنے وہ ہو رہا اے اتھا کر سیب تا نہیں مل دے اتھا انار تا نہیں مل دے اتھا تا ونجنے تلوار چلنی ہے تے گردن کپیج ونجنی ہے اے موت دے میدان چونجن دی کہیں بحالی روت یادے میڈا سونا میں کو بحالی ہے میرے دل دی حسرہ دے میادہ میری حاجان کل اہل بیت کھلید پوے میرا جنازہ کل محبوب تو پڑھید پوے صحیح میری قبر تا رنگید پوے مسلمانوں پہلی شہادت حضرت ہور دی تھئیے والکمر بی بی اپنا 18 سال دا کڑیال جوان گھنتے آئیے وہ یارو آپ ہی دا توجہ کروں آپا کو تا
سال دے بعد ایک دہاڑا بھی نہیں بہن روم دا جے اگر آونو تا سبحان اللہ نہ سے کر سکتے جو 12 تھی آتی بجے اگر آکھیں جو سبحان اللہ کرو تا سیر لڑے نو زبان نہ سے جلے بھی ایمیں نہ سے لیکن اسد ناز کی صاحب کالی فرمیں دے کھڑے ہیں جو یار 2-3 کلو دا سیر ہلیں دو تے شارک کی زبان نہ چلے بھی پر یارو یاد رکھو اس سیر بھی اللہ سے جدیتی نعمتیں بھی زبانی اللہ سے جدیتی نعمتیں بھی پر یارو ملیا کیا واسطے ہے آج ہی جل سے جو پکاتے ونجا اللہ سے سیر دیتے اپنے آگوں جھکاوان دی خاطر زبان بڑی اس یار دے ذکر علاوان دی خاطر تے جڑی بڑی محبوب دے ذکر دی خاطر ہے والا اتھا کنجوسی نہیں کرنی چاہی دی والا سارے رل دے سبحان اللہ کر میرے نبی سہی دے رنگے ہوئے پترتا پنگو پیارے ہن انہیں کوئی پیارے ہن لیکن دیکھو جو حسین تے بچے کھولے نہیں یا کہنا حضرت وہب بن عبداللہ قلبی سی 18 سال دا کڑیل جوانے 17 دین دا نمہ گھوٹے یارو نمہ گھوٹ جائے ملے سادہ ہوئے آتے نہیں کو موٹر سنگل نہ چلا منڈیو پر سفر نہ منڈیو اگر کچھ تھی گی اس تا زیادہ تو کھلک سے یارو ان کوئی تا پیارا ہا لیکن 17 دین دا نمہ گھوٹ وہب بن عبداللہ قلبی سی فرمین دن چیرے ویلے میں گھرچ قدم ٹکائیے میری اممہ میں کو روندی نظر آئیے میری دھار نکل گئیے آنکھیں مٹھی اممہ کل میں کو گھوٹ بڑھائی بیٹھی آج کیوں نیر واہی بیٹھی آدھیے بچہ ایڈو تے کو گھوٹ بڑھائی بیٹھیاں اوڈو امام حسین دیا مصیبت سنتے آئی بیٹھیاں روندی بیٹھیاں کیا موڑی کھیسا نبی آخر الزمان کو قیمیں ملسا نبی دے سلطان کو مدہ کھنچا تو بچے دے خوشے وچ مستری ہو میرا باغ اجڑی جا میرا ہر شہزادہ کو ہی جا میں کیا جواب دے سا حیامے والا بچہ دیری امار رونا تے کو شرم سانا کانٹ محبوبے کو دے سانا جے تی چڑھ دی جوانی حسین تے کھلے سانا میں واپسی اصلو کرے سانا پر مٹھی اماں اتنی موقع دے اندروں پردے سن گھر والی کنو مکلئی آماں اپنا حق مہر میں بخشوئی آماں آدھیے بچہ میں تو سن دیا قرآن دے انہا قیدہ کن عظیم عورت مکر عظیم عورت مونڈ کنو غلط تعلیم متا تیڑا انن تھینی کر کنے جامن تھی وے اوندہ تے کو ڈوچھے رستے تے لامن تھی وے ول بی بی زہرا کو کیویں میڈا موڑی کھامن تھی وے میڈا بچہ چے ہاں اممہ دا ٹھرے دی چیندو حسین تے گھلے دی 10 پترہ وال گھر والی کنے کیوں پیا بھی فرمائنے اممہ مجھی نہ تھی تیری دعا دا صدقہ ڈٹ عورت دا چیسانا پر رے مکلاوہ میں ویسانا دعا فرماون تیرے ذمے چند گھول دکھا من میرے ذمے میرے مدنی سیندے عاشقو جڑے ویلے اے ہونا اندر گئے جڑا نویں گھوٹ اپنی گھر والی دے کمرے وچ قدم ٹھکائیے ہچھو کو دیکھ گھر والی گل لگ گئیے اگے میرا سر دوارے سا شالا خیر ہوئی صحیح کی ہاں ہنچوئن کیوں رو دے امبو پر میں نے بختے والی تے کو پتہ کائنی آج کلمے دا والی کو ہی دا پہ میرے محمد دا باغ اجڑی دا پہ حضرت حسین شہید تھی دا پہ اتنی موقع دے آج کلمے دی لاج نبھائی آما
کنو نکھڑتے پے کے منہ نہ کرے ساں جڑے تو ایسے مہی اڑھی مسلمانوں جڑے ویلے اٹھڑی بی بی ٹریے روحائیں گھوٹ کمار ٹرین امام حسین سن جلوہ فگانن فرمائنے نینگارا کی میں آئیں ہاتھ بات دے آدھے سنا عرض کرنا کہ منی پوے فرمائنے ڈاس کیا دی آدھے سیاں منت لا جا سارے کنو پہلے میڈا خون شامل فرما جا فرمائنے نگارا پہلے اٹھڑی ماں کو تمنا جا اٹھڑی آدھے سیاں میں جے راضی نہ تھی وہاں ایڈے کہنا وہاں سہی میرا گھر والا بھی کوئی نہیں میرے بے پتر بھی کوئی نہیں اٹھے پیدا سہارا ہی ہو ایک پترے لیکن آئی بیٹھیاں خوشی ہوں ویلے منے ساں جگہ شہید دی اممہ صدویس آپ انہی گھر والی نے روکی تے فرمائنے بچی تیرے نکڑے بھین بھرا حسن اور تیرے ستو وارے دی انتظار حسن آج یہ میڈا سونا ہون ستو وارے اڑے ہی بھگتے ساں جیدے میڈا سر دا وارے سوے سے میں بھی اڑے ہی ویساں فرمائنے اممہ میرے نانے محمد دی شریعت عورت کو میدان ونیان کنو جھلے دیے عورت کو تلوار چاون کنو رکے دیے آج یہ سیاں میں تیری بھی نوکر تیرے نانے دی شریعت دی بھی نوکر میڈا کریمہ میں میدانی نہ ویساں تلواری نہ چلے ساں پر جت پاک بھی بیاں بیٹھن انہیں دے تھاں تا بیٹھی منجے ساں انہیں دے گھر جاں بہاریاں دے ساں اتھائی مردی مروے ساں انہیں پاک کو چھوڑ دے پس میں نہ ویساں جیدے ویلے سہیں انہیں دا جذبہ لٹھے حضرت حسین کریم حضرت وحب بن عبداللہ کلبی سہی کو جہاد دی پاک بگھوئیے عاشق جگہ میدان قدم ٹکائیے پہلے حملے نال یزیدیں انوی یزیدیں دی گردن اڑ دی مسلمانوں جائے والے دوج ہی چکر چڑھائیے والمنزل چال ہی تیوان کھڑائیے والا دوجھے پھیرے تریجھے پھیرے حضرت حسین کنے حاضری تھئیے آپ والا کنے چدال نسی سبحان اللہ کرتا نسی آپ کنے فرمائنے میرا پترا اے تڈس میں کھوں وہ میدان بندھا مانئی یا رحمان منام وہ میرا بچہ اصلی زور نہ لاوی جی میں یار راضی تھی وے اوے سر جھکاوی چڑا سہی کنو واپسی تھئیے ان دی گھر والی حسین دے قدمیں ڈھائے گئیے فرمائنے بچی کیوں پیرو دیئیں آدھے سیاں میرے کتے دعا مانگ میں سن دیا تیرے نانے دا فرمانے جڑا مجاہد جہاد تے ویندے جڑا دشمن دی تلوار جھلے دے پورے دا ٹولا ہی دعا سنبھلے دے صحیح میرے کتے دعا مانگ جڑا ہورا میرے گھر والے کو جامن میں کو کلہ کھڑاتے نہ جامن صحیح میں کو بھی رلے گھرتے آمن میرے امام دعا فرمائیے اوڈو میدانی چو آواز آئیے اے امام صحیح اپنے عاشق دا سر چاونڈو مسلمانو یا تاؤ ہو حسین دے قدم پیا چومیں داہا جڑا جندو حسین تے پیا گھلیں داہا میرا حسین ان دے مکھے تے بوسے کھڑا دیں دا فرمائنے جیرے ویلے ان دے سر کچھیں دن اٹھڑی ماں دی جھولی چونج رکھیں دن اممہ سینے نہ لیں دیئے آدھے میرا پترا شاباشی او میری جھولی تا وندئی ویندی پر میرے چٹے چونڈے دیا لاج نبھئی ویندی میں کو بی بی زہرہ دا سرخروتا بڑھئی ویندی مسلمانوں جیرے ویلے ان دی گھر والی کنے خبر گئیے نمی کمار اپنے گھوٹ دے میرے آئیے فرمائنے سر گھوٹ دا چین دیے جھولی وچ رکھیں دیے ظلفیں کنو خون گھویں دیے
دیئے لائیو یار حوالے رب دے تے لمبی پئی جدائی رب ملایا تے آن ملائیں گے نہ تہور امید نہ کائی لائیو یار حوالے رب دے تے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے مسلمانوں جڑا بی بی بوسے دیون کیتے گردن جھکائیے بوسا دیتے بوسے دیون کیتے اجا گردن جھکائیے روح پہلے علیین چپج گئیے انہیں دوہائی گھوٹ کوارے دی نماز جنازہ میرے حسین کٹھی پڑھے مسلمانوں نو پروگرام میں پڑھتے پیام بلا سفر کرتے پیام باہر نصیب نہیں تھیا جو عاشق انتظار جو حضرت حسین دا ذکر سن تے ہون میں انتظار لینا بیٹھا تے تو سبحان اللہ دیکھا جو سکھے ہوتی دیا نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری شان اہل بیت محمد امام حسین شان امام حسین میرے نبی سیندے رنگے ہوئے عاشقیں جائیں والے قربانیاں دیکھ دیں کہ حضرت حسین کریم سین گھر بچین دیکھیں تا علی اصغر سین دی اماں علی اصغر کو جھولیے چپائی بیٹھئے اے بوچھن دا پکھا بڑھائی بیٹھئے تے نیری وہیں دی بیٹھئے پکھائی جھلے دی بیٹھئے یارو کیوں رون دی بیٹھی ہے فرمائنے 6 مہینے دا معصوم علی اصغر 3 دن دا پیاسا جدہ سکی زبان دکھے دا ہا اماں دا جگر بیرے بیرے تھی ویدہ جائیں ویلے حسین سائی جیرے سجان دے دیکھیں تے خوشکی نظرے آپ فرمائنے میری بھین زینب جی صدقے بنے میرا ویرا کل جہان دا پیرا کیا دی فرمائنے بھین یہ دشمنن میرے انہیں کو زدے میں حسین نال انہیں دا سارا جھیرہ میں حسین نال بی بی اس سارے سجن تریہن میرے طرفوں آہون میں کو نانے علی دستار چاڑے ابے علی علی تلوار چاڑے بی بی میں خود میدان ویندہ فرمائنے میری بھین ہون میرا ویر حسن بن میں کو پگ پمامی وہ بھیرا بن میں کو تلوار ہتھے چ پکڑوامی آؤ میں کو رج رج دیکھن او تیرا بھیرا ونجنے تے ولنا کائنی ہی تیری آنکھ دا میرے چہرے تے رلنا کائنی او بی بی آ رج کرتے میں کو دیکھن بی بی دی دھار نکل گئیے آدھے میرا ویرا حیاتی ہوئی کل جہان دا پیرا میرا سونا او میں کوئی ہو جنگال ہی کیوں کریں دیا سونا میرے نانے محمد دی فرمانے آقا دی حدیث مبارکے حضور فرمے دن جڈن ڈوکھا ونوے کوئی پریشانی آونوے ول صدقہ دیوے جو رب کرم فرما چھوڑے سے صدقے دے بدلے تو حاجہ مشکلہ حل فرما چھوڑے سے فرمائنے ویرا ہون اوکھا وقتے ہون نانے دی حدیث تے عمل کروں صدقہ دیوں آپ فرمائنے میری بھین نانے دی حدیث تا میں کوئی یادے پر بی بی دہدی بیٹھی میں کنے کیا ہے وہ بی بی دہدی بیٹھی سال میں میرا پانی بھی بند کر لیتے بی بی آدھے ویرا ضروری نہیں جو کھانے وڈاموں سبیلہ چلاموں سہی بیا صدقہ بھی ہے کہ اجازت دے میں تا میں پیش کرا فرمائنے 10 بی بی آدھے میرا سونا میرے دو پتر نال محمد یہ تیرا صدقہ کرے دیا نانے محمد دین
تے گھلے دیا سیتے کو میں میدان ونجن کنو رکے دیا نیر لڑ گن حسین دے پر میں نے بی بی کے جھنگال ہی کرے دیا کی میں تے کو بے اولاد بناوا کی میں بھیڑی جھولی ویران بناوا آدیا میڈا ویرا فکر نہ کر ایتا میرے دو اون محمدن جے میرا 1000 پتر ہوئے ہاں بارے بارے میں میدان پٹھے دیا اپنے بھیرا کو میں ونجن نہ دے دیا میڈا ویرا تے کو پتہ کہنی او بھیڑی کو بھیرا میں نہ ڈاٹھا پیار ہو دے جنہیں دے بھیرا مر ونجن انہیں دا رومن نل وپار ہو دے میڈا سیاں او بھیڑین جیڑیاں ارنی آڑیاں ہوں دین ارنی مانیاں ہوں دین سہی میں کو خالی نہ بلاوی بھیڑی دا بھیرا میں تے وڈا مار ہوں دے بڑا سہارا ہوں دے میڈا سونا تائے کنو بغیر میڈا کوئی کنی میڈا نانا محمد جے ہوں دا میں کھنا وہاں ابا علی ہوں دا کھنا وہاں اما زہرا ہوں دیا میں کھنا وہاں میڈا سونا میڈا ابا بھی کوئی نہیں میری اما بھی کوئی نہیں تائے کنو بغیر بیا کوئی کہنی صحیح منت لامی میں کو خالی نام لامی صحیح اما دی چادر دا واسطی میرے بچے کو اجازت چڑے اے دیکھ سویرے دے پچھو بھج دے ودن اری اما اسارے مامے کنو موکل گھن دے اسامی میدان وے سو دشمنے نل جنگ کرے سو جیرے ویلے حسین کریم جذباری ٹھے بھیڑ دا واسطہ سنینی اما بھی چادر دا پر میں نے بھیڑ ایتا معصومن ایتا نکڑن اوتا ہزارن لڑن والن دوہائی پتر بی بی زینب دے حضرت آن وی حضرت محمد وی دوہائی حسین دے قدمے ون پینا قدم چمتے آدر ماما متا سمجھے علی دے لالے میڈا سونا تو آدھی چھوٹن او دشمن وڈے وڈن اے شاید کانڈ دے دیول سن میڈا سونا اسان جڑا میدان وے سو دشمنے کو گاجر مولی وانگے کوہے سو ایک ڈسے سو علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو شیر خدا معلوم ہوتا فرمانے صحیح اجازت دیو اساں جند قربان کرے سو جے تک جیندے راسوں دشمنے کو فنار کرے سو جند کھلے سو واپسی کا نہ کرے سو جائے ویلے جذباری ٹھینے سینے نہ لاتے نے مکھا چمے نے فرمانے بھین زینب جے اگر آخری زندے قبلہ کھیل وجہ تیاری کرا مسلمانوں ہر اماں دی حسرت ہم یہ نا پترے کو گھوٹ بڑا ہوا پر یاد رکھ پتر تے کوئی پیارن پتر میں کوئی پیارن آپاں بھی پترے کو گھوٹ بنے دوں لیکن آپاں پترے کو گھوٹ بنے دوں نندے پر نامن کی تے بی بی زینب گھوٹ بھی بڑے دی ہے محمد دے دین بچاؤں فرمائنے پانی تا کہنا پاک بی بی مٹی نال تیمم کرویں دیئے والا سر میں دیا سلائیاں پویں دیئے ظلفے کو تیل لویں دیئے پاک بی بی حضرت حسین دی گھر والی پوچھے بھین زینب ایک کیا پی کریں دی اکھے میری بھین بچے کو گھوٹ بڑے اکھے اوکی میں اکھے جڑا ہر ماں بچہ جانے دیئے انہیں دے پرنامان جاؤں میدہ دل وچ رکھے دیئے میں بھی آدھی ہم ایک دیہارا رب نے سے جڑا آن محمد کو میں کھوٹ بڑے سا لکھ لکھ خوشاں بڑے سا آجو ہم کھڑی آئیے میں اپنے بچے کو کھوٹ بڑے دی پیا مسلمانوں جڑا کھوٹ بڑین پتر بی بی میں ہاں اللہ تے آدھے میرے بچے آج ہاں
نال لگ ونجو راجوی بھاکل اماں کو پو جڈمبا پترے بھاکل پئیے اللہ سے آسمان دی تاکیلا ہئیے آواز ہے جبریلا دیکھ ماں پتر دے پیار کو اکی میں راضی پہ کریں دینا اپنے پروردگار کو چہینے دا امتحان نہ کھلنا ہوندہ مائنے وچ جدائیاں نہ پاما مسلمانو جڑے ویلے بچے کو روانہ کریں دیئے آج امماں اصحابہ میں چٹی ڈاری تھی گئے جے جڑے تھی گیوں آج جائیں ویلے گھروں ونیوں اصحابی ماں دیئے بچے اللہ دی امان ہوئے راضی رب رحمان ہوئے میرے بچے کی میں کھل دے میں دو میں کھل دے والے جو خوش پہ میں دو سلامت والے جو لیکن جڑے والے بی بی بچے کو روانہ کیتے نہ لیں دیئے آدھے میرے بچے میں دعا نہ دے سا جو کھل دے میں دو تے کھل دے والے جو مایا دیا میرے بچے ہمت کرے جو بچی دے میں دے پیو گردن کٹاتے والے جو اپنی جند محمد دے ناتے کر فدا دے والے بس میں آخری گال حضرت اون محمد سی علی کرے نہ بیٹھا بس یہ آج 2-4 منٹ محبت نال سبحان اللہ کرو چاہا میرے سونے نبی سہی رنگے ہوئے آپ فرمائنے جیرے ویلے ونجان پین تے اممہ والا سینے نہ لاتے فرمائنے پترو آپا سیادے سے مٹھے محمد دی آلے سے آقا کریم دی اولاد سے بچے جیرے ویلے تو ہم میدان چوے سو اتھا پچھ سے عمر بن ساز جو کہیں دے پترے وے میرا نانا کھنے جو میری اممہ دی چادر کو داغ فرمائنے جے پچھن تو ساں کونے وے تو ہاں آکھا ہے اسا مٹھے حسین دے نوکاروں اسا دی اممہ حسین کریم دے گھر دی نکرانی مسلمانوں جڑے ویلے پاک حسین دی بھین روانہ کیتے نکڑیاں تلواراں معصوم چہرے ننٹھی عمر دے بال جڑا میدان چگیلا عمر بن سعدہ دے وہ یار تو سا زینب دے پترو فرمائنے وہ کمینہ پاک بی بی کے تھے اساں کے تھے وہ اساں دے پتر کی تھاؤں اساں دا حسین دے درد نوکاروں حسین دے غلام سے اساں دی اممہ حسین دے دردی نکرانی ہے وہ دے میں کو پتے تو ہاں زینب بی بی دے بالو پر یارو اسا کو کہیں تے ترس نہیں امدہ پتہ نہیں آج کی میں ترس پیام دے وہ ترائے دہاڑے دے تریہے وے ترائے دہاڑے دے بکھے وے اے دیکھو ٹھڈے ٹھڈے پانی ٹھڈیاں شرپتاں اتھا کھانے ڈھگ چھوڑ جو مامے کو آونو اسا کنے اسا تو آکو ٹھڈے پانی بھی پلے سوں پلنگیں تے نیندری کروے سوں لکھ لکھ عائش کروے سوں ہن تا نکڑے لیکن عشق در ایک ہونے فرمائنے وہ ظالمہ حق کنو اسا کو ہٹے دا پئی باطل دے سڑے دا پئی بچے کو دعوت رے دو چھوڑ دے یزید کمینے کو رلون میرے مام حسین نال اسا ذمہ باری چے سوں نانے کنے تیری سفارش ون کرے سوں آب کوثر رج رج پیلے سوں جنت تے کو گھن تے دے سوں مسلمانوں پر تہی دستان قسمت را کہ سود از رہبر کامل جڑا بخت تے وقت مکلاوے دے ہر دشمن کنڈ ولاوے دے فرمائنے انہیں تا دعوت ریتی لیکن نصیب جو کہنا ہا جڑا جنگ شروع تھئیے جڑے پاسے نبی دے رنگے ویندے ہن دشمن جنگ کتارا انہیں جنگ کردنا اڑا چھوڑے دے ہن عمر بن سعد کی
کھال نکتی ہے آدھے وے مارکا اے کیا کھڑے کریں دو کہ دے گئے تہاڈے بہادر کہ دے گئی تہاڈی فوج اور تساں سمجھی کھڑو شاید بالن وہ آنکھ کھولتے دیکھو اے علی دے لالن ایک نل مقابلہ نہیں تھی سکدا گال سنو تساں جیڑا رل تے حملہ کرو میں عرض کرنا جو یار اثر گال ہوندی ہے جو مجمع کو پتہ کا نہیں ہوندہ جو آمان اللہ چھکڑا ہے یا ہوندے ذمہ زیادہ ٹائم لاتا گیا تے والا وہ مقصد ہوندے جو جائیں ویلے 2-6 سال جو والا اعلان تھی وہ جو سی فلانا مولوی پیام دے اگر نام ہونا جو وہ والا چھکڑا یہ میں سے ایک مثال مشہور ہے جو اکھے ایک بے سرا بندہ کی تھی گاوان آیا تے او گاوے تے ایک بندہ باقی سارے گئے پہ تے ایک کبڑی تے والا دیکھے وہ کہ وہ کیوں کابڑیا کھڑی اکھے تو بول اکھے داستا صحیح اکھے تو بول میں ہوں گلندہ ودا جرہ تے گسار والا ہون میں یاداں جو حضرت صاحب الحمدللہ مرشد کریم دا اج دیدار بھی تھی سے ذکر اذکار بھی تھی سے ہاں ٹھرسن کا نہ ٹھرسن تے والا میری تا خوشی میں ہے جو اتنی بس چکروں تے انہیں دا حکم ہے جو کچھ دیر بیا ذکر حضرت امام حسین سیدہ کرنا ہے لیکن جو سبحان اللہ کی توبے توال تکرے میرے سونے نبی سیدے رنگے ہوئے حضرت اون محمد سید جائے ویلے جنگ بدے کریں دنتے عمر بن سعدہ کے ایک نال مقابلہ نہیں تھی سکتا رل تے حملہ کرو جیرے ظالم کنے تیر ہاں ہوں تیر ماری جائے کنے تلوار ہی تلوار مریں دے جائے کنے نیزہ مریں دے تھوڑی دیر تھئیے آواز یا امام سئی اپنے بھڑی جیندے سر چاوڈو جیرے ویلے سر مبارک حسین کریم چیندن سینے نال بھی لیندن متھا بھی چومیندن جڑا بھین دے نیرے ویندن فرمانے بھین مبارک رب تیری قربانی قبول کر گھی دیئے مسلمانوں جڑے ویلے پاک بی بی رٹھے بچے کو آج تا ایک بندہ مر وجے پوری وستی آلے یارو جان چھٹویں دن یارو جان دے دو پتر سکھ دے لوہ دے گزر وجن اما زینب رنی کوئی نہیں جڑا بچہ دی لاش تے دید پئیے بی بی سجدے وچ ڈھائے گئیے آدھیا میرا ربا میں راضیاں میرا کریمہ جے میرے بچے دی قربانی قبول ہوئے والا منت لامی میرا ربا میرے سارے نانے دی ساری امت کو دوزخ کروں بچوں مسلمانوں سادات دا امتحان تاری کھو یار بچے کھولتے تیرے میرے کتے دعا منگن آبا سال دے بعد ایک گلاس سبیلی نہ بڑھاؤں وفات لے یار او اسارے کتے بچے کھول جنت دیا دعائیں منگن دوزخ کنو بچہ من دیا دعائیں منگن اگر کوئی حسین کریم دا گلہ کرے صدیق اکبر دا گلہ کرے آدن سے کیا تھی پیا گلہ کرنا بیٹھے تا نبی دا کرنا بیٹھے گلہ کرنا بیٹھے تا صدیق دا کرنا بیٹھے غلط علیندہ بیٹھے تا امام حسین کو بیٹھا علیندے اسادہ تا تعلق ہے اسا کیا کروں میں کہ وہ رول مرے جے حلالی پتر ہو میں تیرے پیو کو کوئی دھکا دے وے ہوندے حدی چاہتا کہنا پیسے وہ لاکھ پیو ماں ایک پاسے صدا محمد مصطفیٰ ایک پاسے جیرا حسین دا قلعہ کرے ایمیں زبان چھک گھینس جیرا صدیق کو بھونکے اون کتے دے پیچھو نماز نہ پڑھی حسین دے دشمن دے پیچھو نماز نہ پڑھی نماز پڑھیں تا حسین دے عاشق دے پیچھو میرے سونے نبی سید رنگے ہوئے المختصر جائیں ویلے سارے عاشق قربان تھی گن حضرت اور محمد سی قربان تھی گن علی اکبر سی قربان تھی گن